نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفي كل ساعة ومن ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا مناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف كربي وكروب المؤمنين بحق اخیق الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام نزلو کا حیثو متجہت رکابی وزیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب الاسر والزمان ادرکنی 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 ولا تولکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم کریم اللہ عزت معصومین دا صدقہ وارث معصومین دے ظہور پاک تعجیل فرما ماشاءاللہ سارے تکلیف کرو نال والے نو آمین دی آواز دے گواہ بناؤ وارث پاک دی دعا تے آمین آکھن نال اللہ مومن دے گناہ معاف فرما دین دن کریم اللہ عزت اہل بیت نبوت دا صدقہ منتقم خون مظلومین امین ذوالفقار امام زمن علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما الہی آمین مجلس اذانوں بارگاہ علی و شرف قبولیت عطا فرما اجر و ثواب حاضرین و بانیان دے مرحومین دے نامہ اعمال درج فرما مالک اللہ 14 سرداران دی عزت دا صدقہ جو مریضن جو علیلن جو تکلیف چن جنہ دیاں دعاواں توڑے میرے ذمے نے کریم اللہ حضرت ایوب کربلا علیہ السلام دے زخمی جگر دا صدقہ شفاء کاملہ عطا فرما جنہ جولیاں اولاد نہیں بلخص مومن مخصوص بیٹی دی دعا ذمہ لائی حضرت باب الحوائج شہزادہ علی الاصغر علیہ السلام دی پیاس دا خالی چولے دا صدقہ مالک حیاتی والے ماتمی فرزند عطا فرما الہی آمین سکتیاں کھانوں کربلا مولا دی زیارت نصیب فرما وقت ظہور پاک اس قابل بنا اتنا شعور آ جائے جو امام زمن دی پہچان ہو جائے بعد الظہور پاک مالک دے قدمت شہنشاہ دے لشکر 12ویں دی فوج شہادت نصیب فرما دعا قبول ہون واسطے ذرا کوشش کرو حدیث تے عمل کرو اتنے تائیں قبول ہی نہیں ہوندی جتنے تک دعا دے بعد دعا کرنا لا علی نبی تے درود نہ بھیجے نال والے نو آواز تے گواہ بناؤ خلوص نال صلوات اللہم صلی علی صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم واجب القادر علی مقام سادات غیر سادات شام ہو گئی دن قریباً چھپن والا ہے شبیہ ذوالجنادی برآمدگی بھی ہے ماتمداری بھی ہے میں کوئی انتظار کرائے بغیر چند لمحے اپنی اصول دی نماز نو تمام کرن لگا حضرت امام حسین علیہ السلام دی سواری دا نام ہے مرتجز بولنے والا کلام کرنے والا ایک کی جملہ آکھنے بھائی جان او دے بعد ایک بات وسدے ویلے دی ایک غریب دے اوکھے ویلے دی اور میں طالب دعا ہو جاما الحمدللہ حاضری ہو گئی زیارت ہو گئی ممبر پاک تو سیدزادے دے حکم دی ندیم بائی تعمیل ہو گئی حضرت امام حسین دی سواری واسطے استعمال ہونا اللہ ظاہراً حیوان اصل عرش دا فرشتہ ہے بڑی مہربانی تھوڑی جی بدل کے منفرد انداز نال میں شبیہ ذوالجنادی برآمدگی پڑھن لگا اور بیٹا بعد کوئی مطلع ندیم بھائی سجاد بھی توڑے تے سوال کرے بھی توڑا جو چوکھت اللہ کی پوچھ لیو کتھو پڑھے تو پوری کتاب نام ہے ذوالجناح اردو اور انگریزی دو زبانہ لب دی ہے آسانی نال مل دی ہے سرکار علامہ ڈاکٹر ضمیر اختر نقوی صاحب دی
پتہ نہیں 16-17 منابع و مصادر نال کمال تحقیق ہے. وہ دن زمین دا حیوان نہیں عرش دا فرشتہ ہے تے اللہ حسین دا گواہ بنا کے نازل کتاب. بڑی مہربانی. سوچ رہے ہو گے تو میں مجلس مکمل کر لوں نہیں چکے. میں نے احساس ہے جو اذان تو پہلے مجلس و ماتمداری برآمدگی پھر دور دور تو آئے ہوئے ازادار انہیں جڑی پہلی دلیل دیتی ہے نا بھائی جان وہ دلیل ہی اخیر ہے. یہ ہون تو لے کے پھر ملیے تے پھر بھی ایک دوسرے نے عبادت کر دے سبحان اللہ عزیزم آکھتے ملیے تو پھر بھی حق ادا نہیں ہوتا. فرما رہے ہیں پہلی دلیل ہے اگر زمین دا عام حیوان ہوندا کدی بطول دی حویلی دے اندر نہ جاوے. ہوئے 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 بھئی جس حویلی دے دروازے دے نبی روک کے قرآن پڑھ دیں تو عام حیوان کیسے اندر جا سکتا ہے؟ تو اڈے سنن دے کیا کہنا. اللہ نے گواہ بنا کے بھیجی ہے امام حسین علیہ السلام دا. بڑی لمبی مجلس ہے جڑی میں پڑھ رہا اور بہت تھوڑے وقت پڑھن لگا. عرش تو اللہ زمین تے بھیج دیتا حسین دا یوم عاشور دا گواہ بنا کے. جدو مرتجز فرش تے آ گیا ظاہراً امام حسین علیہ السلام دا ظاہری بچپن ہے. لفظ ظاہر تے لازماً غور اور زور روے جی بیٹا پوری توجہ. ظاہراً جدو مرتجز آیا نا امام حسین جھولے چاند. اجا بادشاہ نے مدینے دی مٹی نو اپنے پیروں نال زینت نہیں بخشی. شکریہ بہت شکریہ. مجلس ہی مکمل ہوگی تو اڈے سنن دی کیا بات. اجا میرے مالک نے اجے مٹی نو شفا بناون والے نے مٹی تے ٹرنا شروع ہی نہیں کیتا. اجے جھولے چ آرام کر رہے تے مرتجز تے زین رکھ کے چھوٹی جی لگام پا کے علی امیر المومنین ملکہ عصمت دی حویلی دے اندر لے آئے. جھولے چ حسین دروازے چ جو داخل ہویا اپنا پوری زندگی دا سنگتی سنجان کے اکبر دے بابے جھولا چھڑ دیتا. تو اڈے سمجھن دی کیا بات ہے. ندیم بھائی دعا نال ہوئے. آج شہادت نہیں پڑھنی چونکہ شبیہ ذوالجناح دی برآمدگی ہے تو میں ذوالجناح تے ہی مجلس مکانی ہے. توجہ رہے جی. اپنے آپ نے اس جنتی جھولے چو برآمد کر کے زمین نو زینت بخش کے جتھے مرتجز کھڑائی نا اس انداز نال ہتھیلیاں تے جنت تے سردار ٹرنا شروع کیتا اور ایسے چلے جیسے سوار نو سواری دا شوق لگا ہوئے. آہا ہا ہا ہا. علی امیر حکم دیتا ہے مرتجز میرا حسین چاہندہ ہے تیری زین تے بہنا. بس علی امیر فرمایا اے لفظ یاد راسی تو مسائب اجمن دعا کر سو. ایک جملہ یاد رکھنا بھائی جان جو فرمایا نا میرا حسین چاہندہ ہے تیری زین دی سواری. پھر مرتجز کی کیتا ظاہراً امام ٹرنا بھی شروع نہیں کیتا بھائی جان. اگلے دونوں پیر اگے ودھا لے پچھلے دونوں پیر پیچھے پھیلا کے اپنا شکم زمین نال لا کے پھر مدینے دی پاک مٹی تے کروٹ بدل کیا دے بسم اللہ چاڑاؤ جنت دا سردار میں حاضر ہاں. اللہزمت للہ یا علی علیہ السلام. بھائی سلام ہے سمندری فیصل آباد الحمدللہ رب العالمین. امام حسین علیہ السلام بھیا اپنے ظاہری کم سے لیے مرتجز تے بیٹھ گئے. بڑی دیر پاک ویڑچ مرتجز چل دا رہا. پھر بادشاہ نے گردن تے ہاتھ رکھ کیا مرتجز بس پہلی سواری ہو گئی اب میں اتار دے. اتارن واسطے پھر ہوئی انداز اگلے دونوں پیر گے پچھلے پیچھے شکم زمین تے پہلو بدل کے بڑے آرام نال لہایا. جدہ زندگی دی پہلی سواری مرتجز تے کر کے امام حسین لہ گئے. دوجی دلیل ہے جو فرشتہ ہے حیوان نہیں پاک بی بی حجرہ ٹر گئے. ایک چادر تے جو رکھ کے بہت شکریہ او چادر مرتجز آلے سے ودا کے آدم تیریاں اکھاں چکیاں تیرا سار چکے اکھاں کھول اس چادر تے جو کھا تے چادر پہچان متے کدی میرا حسین اکلا ہوئے. میری چادر دا حق سنان دے. اے او چادر ہے جنہوں نبیاں ماس نہیں کیتا. اے او چادر ہے جس تے اللہ تطہیر دی آیت نازل کی تھی. اے چادر پہچان لے مت کدی حسین اکلا ہوئے.
ہر کوئی چھوڑ جائے تو میرے حسین نو نہ چھوڑے بی بی مرتجز نو جو پہ کھلیں دن ہائے کرنے والے تے علی امیر المومنین پتر چاہ کے سینے نہ لایا زمین تو اٹھا کے ولی ولی نو سینے نہ لا کے علی رونا شروع کیتا ملکہ زنجبار امام حسین علیہ السلام دی دکھاں دی ماں حضرت فضہ قریب آ گئے یا علی میں عرب ایک رسم ڈٹھی ہے عرب مشہور شاہ سوارن اور گھوڑے دی سواری سے فخر کر دن یا علی کسے نواب دا پتر گھوڑے تے بوے منادیاں کران دن آج میرا پتر گھوڑے تے بہن دے لائق ہو گیا یا علی تو آڈے دیتا عمری اتنی چھوٹی ہے اجے چلنا شروع نہیں کیتا تے گھوڑے تے بہ گیا ویلا خوشی دائی رو کیوں پہ ہو کون ہائے کر سکتا ہے ضروری نہیں تماچا تازیانہ نیزہ پڑیے تے ہائے کرو جدو آکھیں نا عمر پوری نائی بہن چھوٹے ہم تے گھوڑے تے بہ گئے خوش کیوں نہیں ہوئے اگے تو چوکھا رو کیا دن فضہ بہن میں ہونا کوئی نہیں بڑی مہربانی توں ہویں گی بس میرا ویلا یاد رکھیں آج موسم نائی گھوڑے تے بہ بھی گیا تے میرا حسین لے بھی گیا کوئی وقت ہو سی روت ہو سی بون دی بھی تے لہن دی نہ بے سکسی نہ لے سکسی فضا دن پوری زندگی سوچ دی رہی کیوں ولی انجا دین نہ سوکھا بے سکسی نہ لے سکسی دور تو آئے ہوئے ازادار اس علاقے دے اس پنڈ دے سادات غیر سادات شیعہ سنی ادھی ہر سفر اچ غور کر دیا بلا گھوڑے تے باندھا کیویں خاندی زین تو لہندہ کیویں ادھی خصوصاً جدہ 28 رجب مدینہ چھوڑے آئے مکہ گیا مکہ تو کربلا آیا کربلا تائیں ہر منزل تے غور کر دی آئی عباس تے اکبر تو پہلے تیزی نال گھوڑے تو لے کے بہن دے محمل دے پاوین ہاتھ رکھ کے پہلا سوال کردہ یا علیہ تھک تنے پہ تو اڈی ہائے تو صدقے آدھیے چڑھ پیو محرم دا چند پہنچ گئے دونوں کربلا میں غور کر دی رہی گھوڑے تے باندھا بھی سوکھا ریا لاندہ ہی سوکھا ریا ودا محرم دا دن چڑھیا تے حسین دے سنگتی لہن لگ پے اللہ بھیجیا ہی عرش تو چکے عدالت قتل دے 2 گواہ ہونے جدہ معاشرج مقدمہ پیش ہونے کربلا دے ہر شہید دے قتل دے 2 گواہ ہونے اللہ گواہ اسے تو مرتجز نو بنا جائی جو اور کوئی گواہی نہ دے ویتا ہے فرشتہ حیوان دی شکل اچ اینی شاہد ہوئے ایہی وجہ ہے ہر لاش تے حسین دے نال گیا کربلا دے جس شہید دے جنازے تے حسین گئن مرتجز نال گیا اتھائی مجلس مکا رہے ہیں نیاز حسین 5 تو 7 منٹ صرف مجلس الزین رکھو تے میں سلام کرنے لگا میں پھر سا سے دیر بڑی ہو گئی ہے جنازیاں تے اگے بھی دیر ہوندی رہندی ہے جنہاں دا جنازے نال کچھ تھوڑا جی رشتہ ہوئے وہ جنازے تے جلدی نہیں کر دے تے شام شاید سے واسطے ہوئی ہوئے جو شام علی پھر آدھی مکان بھی تا جلنی ہے الحمدللہ ہون جیوں چاندم سارے ہائے کر لی تھوڑی سوچ تو پہلے نتیجہ پڑھن لگا ہر لاش تے نال گیا پھر فضا دی حسین دا گھوڑے تے باہن دا ویلا آ گیا ضلع فیصل آباد دا چنیا مجمع اندر بار والے شبی پاک دے نال چلن والے ماتمی کتنی کہائے ہو سکتی ہے 4 شہیدن جنہ دیاں سواریاں 10 محرم کنات دے اندر آئیاں پہلے حضرت علی اکبر شہزادہ علی انل اکبر دا گھوڑا حسین خود کنات دے اندر لے آئے تے بہنہ نو آکھیا نے قرآن پڑھ کے بہاؤ ٹردیاں پتر نو پیا دین اکبر دیر نہ کریں جلدی باہر آویں میں تیرا انتظار پیا کردہ خان جی دوسرا مولانا صاحب کی بلا دوسرے سواری شہزادہ امیر قاسم جڑا حضرت امیر قاسم کو گھوڑائی او بسرہ عرب دیکھ چور امام حسن علیہ السلام کو چوری کیتائی 10 محرم دی رات جنگ دے بغیر عباس اپنے ویر دا گھوڑا واپس لے آیا پہلی دفعہ گھوڑا سامنے آیا تے حسین آکھے کناتاں دے اندر لے آ میرے قاسم ٹرنے امام حسن علیہ السلام دے گھوڑے دی زین تے کمری چچا کے حضرت عباس آیا تیسرا گھوڑا غازی تھا
الحمدللہ سونا ماحول ہے بھائی جان. حضرت عباس دا گھوڑا آلیہ دے حکم نال کناتاں چایا. شام دی فاتح سین آکھیا گھوڑا اندر لیا کانڈ تے بہو سواری کر. میں شاہ سوارے عرب دی تھیاں تو بابے دی شبیہیں. میں بابے نو گھوڑے تے باندھا ڈٹھا کوئی نہیں. اج علی دی شبی بن کے بہو میں ہی تے ویکھاں میرا بابا گھوڑے تے بہ کے سونا کیڑا لگدائی. تے چوتھا گھوڑا ہائے تے نال اللہ گواہ بنا سکو تے جدا کوئی نہیں بچیا. اکلا مسافر واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ. اکلا مسافر کٹی ہوئی واگاں ڈھلی ہوئی زین خود بھی زخمی مرتجز بھی زخمی. حسین پہلی کنات دے اندر لے آئین بہناں دا سلام کر کے ایک ہاتھ رکھیا کوچے. بچے توان چکے ہون گھوڑے سواری دی رسم رہی نہیں نا شاید توانو پتہ نہ ہوئے. بزرگ سمجھ سے نے کوچے دوسرا زین پیر رکاب. امام زور لائے بدن دا جو میں سوار ہوا. کوئی اور محفل ہوئے تو سمجھانا مشکل ہے. شیعہ دی مجلس اچ بیٹھے بندے نو پتہ ہے جڑے زنجیر دے ماتمی ہو او گواہی دینا جدو زخم لگے ہوئے نا بھائی جان بدن تے جتنے ماتمی بیٹھے ہو تے تھوڑا جیا زور لگے زخم دا منہ کھل دے تے خون لڑ دے. کون سارا دن ہائے نہیں کر سکیا. زین تے بان واسطے اکبر دے زخمی بابے زین تے کوچ اچ ہاتھ رکھ کے زور لایا تے پورے بدن دا خون لڑ بیا. شاباش شاباش آفرین مرحبا اجرکم اللہ. بھائی جی وہ پہ جدہ خون لڑ جائے نا پورے بدن چوں اس لئے عرش الوے کیا دن میرا اللہ نہ سارا دن کسے لاش تے مدد منگی نہ ہون کوئی اور مدد منگنا. بس اتنی مہربانی کریں میں پہلی کوشش زین تے بہ جاواں. اگر میں نہ بہ سکیا جڑی او ویدی کھلیے او مر ویسی انہیں سمجھ ویسو کہندی گل پہ کرنے دن تے میرا اللہ جے ایک کربلا مر گئی تا 1.25 لاکھ نبیان دی محنت نال مر ویسی. بھائی کیا کہنے بس پھر زین چو ہاتھ کڑ کے نیزہ جدا کر کے زمین چ نیزہ نصب کر کے نیزے دی ٹیک نال اچھل کے حسین مرتجز دی زین چ بیٹھے تے حکم دیتا نے چل. بادشاہ فرمائے چل تے مرتجز ٹرنا شروع کیتے. اگلے دونوں پیر کنات دے باہرن پچھلے دونوں بہت اچھے بیٹا چھوٹا ویر بہت اچھے. ہنج لڑ دی پئی ہے تے جھولی پھیلائی بیٹھے. اے کربلا لیاں تو منگن دا طریقہ ہے. اے میرے شہنشاہ تو منگن دا سلیقہ ہے. اگلے دونوں پیر پیرنی شاہ باہرن پچھلے اندرن تے حسین آکھے رک جا. مرتجز رک گیا تے امام عرشل ڈٹھے. وات سامنے لکھاں دی فوج ویکھی وات پیچھے بہناں دا خیمہ ڈٹھا. 70 ہکے جے سمجھ جاؤ تو مسلح تک دا کم از کم رونے. عرش دشمناں دی فوج تے بہن دا خیمہ ویکھ کے ہولے ہولے پیا دن یا رب ہے مسافر کا یہ گھر تیرے حوالے. شاباش آفرین مرحبا اجرکم اللہ. میرا اللہ ہون میرے بعد میریاں بہناں دا سہارا بچیا کوئی نہیں. تھوڑی دیر حسین دسے ہے جو میں علی دا پتر ہوں. جنگ کی تینے 3 حملے کم از کم میرے بادشاہ کی تین اور آمادہ جنگ کیوں ہیں. حسین لڑائی تے تیار کیوں ہیں. بہن نو بیٹھے دس دیان بازار اوکھے حسین دربار دی پیشی مشکل ہو سی. شام تائیں پتھر چلنے پوسن یا جنہ دی زندگی جنہ دی حضرت عباس دی زندگی خیمے دی کنات وکھن دی جرت نہیں. انہاں جو ایک کمینہ قریب آ کے اچھا بولیا. اچھا بول کے آدھے حسین مستوراں دے اولے نہ بیٹھو یا باہر آؤ یا فوج اندر آ ویسی. صرف اس بے حیا گل نہیں کی تھی. اس دروازے دے قریب آ کے ایک تیر چلائے جیڑا آلیہ دے خیمے دی کنات اچ لگ گئے. کنات اچ تیر دا لگنائی. حسین ارادہ کیتا ہے میں انہوں دساں میں مجبور نہیں میں اللہ دے وعدے دا پابنداں. اب اگر تیار بیٹھے ہو تب بہن بھرا دے تیور ویک کیا دن حسین لڑ دے جی آلیہ ایک حملہ کرے نہ. فرمایا وقت اجازت دے میں آندیاں دروازے تے تو تلوار چلا میں ہی تو ویکھاں ہاشمی جنگاں کریں دے کی میں آنا. آفرین مرحبا اجرکم اللہ. الحمدللہ رب العالمین. ہون سارے شامل ہو گئے ہو. میں جو عباس جی اویر لڑدا نہیں ڈٹھا لڑ میں ویکھاں علی دے پتر تلواراں کیویں چلیں دن. بھائی مصائب دا احترام نیاز حسین کیمرے سپیکر والے بھائی انہوں نے سمجھانا مصائب دے احترام ساؤنڈ بالکل ٹھیک پہ چل دے. نیاز حسین کوئی مداخلت نہ کرے. اے میرے بدے ہاتھ وچ مجمع دے ہن ٹرے آئے بھی نہیں. میں محنت دا نتیجہ پڑھن لگا. سال دی سید دی حسرت ہے. پھوڑی بچھانا مومن دی پورا سال اور کوئی ٹینشن نہیں ہوندی.
جدوں بھی گل ہوئے ذہن وچ ہکا ہی ہوندا نہیں ساجدہ مجلس کیویں شروع کرنی ہے کن پڑھائیے تو ایڈا سونا پروندے دی گرلے تے 70 اوکھی سامنے آ گئی پہلا حملہ کر کے کوفے والے نو کوفے دی دیواراں تک پہنچا کے حسین اعلان کر کے آکھے سامنے آ کے لڑو میرا اکبر جی پتر ماریا نے شاباش آفرین مرحبا اجرکم اللہ اور حملے جے سارے نال والے نو ہائے تے بھیا گواہ بنا سکن تا کوئی زمانہ چ ایسا آئی جیندا دکھ حسین نو اکبر تو بھی ڈیر آئی دلیل دیواں ذمہ داری نال پیادا فوج چوں تلاش کر کے حسین قاسم دے قاتل نو مارے آئے ایک خیمے چ لکیا پیائی تناباں کٹ کے سامنے لیا کے گردن تے تلوار رکھ کے آدن بے حیا سامنے آ میرے دو گھر اجاڑے نہیں شاباش مرحبا اجرکم اللہ ہن الحمدللہ ذہن مادہ ماتم ہو گئے 3 تو 4 منٹ بابا نیس تے برآمدگی اتنا ہی پڑھنا ہی 22-23 منٹ ہو گئے 3-4 منٹ اور دیو تے برآمدگی کرائی اصول دی اگلی نماز ماتم داری بچے نو پیار نال جھنک دے کے نہیں پیار نال بیٹے نو بٹھاؤ تہاڈی ہنج چ خلل نہ وے آزاداری دا مستقبل لے نالے امام حسین دی شہادت پڑھیندی ہوئے تے 2-3 سال دے بچے نو کوئی جھنک چا دے وے واہ بھائی واہ متا مالک چاکھن جھنک دے ون نالو بہتر آئی آیا ہی نہ ہوئے الحمدللہ کمال روحانیت اتھے 5 بندے شور مچا دے ون او نہیں مجلس او آخری بندے تائیں ہر کوئی ہائے کرے پتہ لگے جنازے تے آئے بیٹھے تیسرا حملہ القمہ دا کنارہ مجلس اچ بیٹھے میرے کربلا دے سنگتی مرزا صاحب تے اسی کم از کم 2 دفعہ کربلا اکٹھے رہے ہیں تے جڑے گئے ہو گواہی دینا جڑے سکھ دے ہو اس ویلے دا صدقہ مولا علی اکبر بادشاہ دے زخمی سینے دا صدقہ انہاں رونا لی اکھاں نو ایسے سال کربلا دی زواری کرا اے اکھاں نال ویکھن پھر وطن تے آ کے سنان بھی صحیح تے رومن بھی صحیح القمہ دا کنارہ مقام حضرت صاحب الزمان جنوں اسی عرف عام وچ مسجد امام زمانہ سدنے ہاں اے او جائے جتھے رسول دا پتر اوکھا لتھا ہے کیڑا بندہ ہے جڑا ہون تک مجلس سارا دن سندا رہیا تے اودی ہائے نہیں نکلی سین خیرات عطا نہیں کیتی جھولی پھیلاؤ تے میں تواڈی خیرات پن لواں اور رومن والے ماتمی عزادار حسین لڑدے اندن کلائی وچ ہتھ آیا ہاتھ دا مانوس لمس محسوس کیتا حسین جھک کے ہاتھ تھل ڈٹھا جائیں سمجھ لیا او دی عبادت مکمل ہو جائے گی ہاتھ تے ایک زخم دا نشان آئی تھوڑا بھلا ہو جائے جڑے نشان دے حسین چشم دید گواہن زخم دا نشان ہاتھ تے لمس پہچان کے تلوار روک کے آدن اماں واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ میری زخمی اماں جنگ کریں دے میرا ہاتھ کیوں پکڑیا نے سین فرمایا ہاتھ اس واسطے روکیا لڑ دے روے آئے اے دسو سامنے لاش کہندی پئیے جدر بی بی اشارہ کیتا بادشاہ ڈٹھا تے آدن اماں میرے علمہ لے بھرا عباس دی لاش ہے ہاتھ چھڑ کے سین آدن لڑدہ رویں بس اتنا دسنائی تساں تلوار چلیں دے اور لاش تڑپن لگویں دیئے تے میں نہ دے حسین کو لو پچھو آنا انج لڑنا آئی میں ہاتھ ملدہ کیوں اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ واہ بھائی واہ الحمدللہ سارے ماتم کر لیا تلوار نیام اچ پاون لگ گئے یا عرش تو ندا ہو گئی اے نفس مطمئنہ او اکبر قاسم تے عباس دیاں لاشاں تے مطمئن رہنا اللہ حسین رجوع کر اپنے رب کی طرف بس رجوع دا حکم آیا تلوار نیام اچ آدھے نمہ ہون جی میں کوئی مارے گا میں ہاتھ تو ہاتھ نہیں چانا فیصل آباد والے بس پھر تلوار نیام چاہی جڑے دوڑ گئے انہوں نے حوصلے ود گئے مرزا ندیم جی توڑے ضلع دے سزادار مجموعوں کتنا ایک سنا ہوا میں بھائی جان انہاں گناہگار اکھانال انوار خمسہ چ پڑے ہے نبی دے پتر نو مرتجز دی زین توں جے خان جی زین ہن تھے تو روت سارے بیٹھن ہائے بلندو ویسی مرتجز دی زین توں کربلا دی مٹی دے پہنچ دیں تک 3 گھنٹے لگ گئے سارے رو بیٹھے ہو الحمدللہ رب العالمین بھائی جان گواہی دیونا اس نوکری تو پہلے مولا دا ذکر اس اندازی ذاکری اندازی کرن تو پہلے میں 14 سال ہلکے چنو خانی کی تھی بھائی جان
96 97 تو یعنی 90 دی دہائی دے آخر تے اسی ایک نوہ پڑھ دیا سے جناب اللہ زندگی دے وے زوار حسین گور صاحب قبلہ دا لکھی ہویا 10 محرم نو ضرور پڑھ دیا سے او دی پہلی سطر تے رو لیندیا سے انج سمجھ نہیں آندی جدہ میں روایت پڑھی تا اصل گل سمجھ آئی حسین پیا دن میں کزیم تو امت لہا چھوڑے ہائے دی تیاری کرنا میں کزیم تو امت لہا چھوڑے تیران تو کون لہاوے میں زین زمین دے آدھوے چاہا اللہ مان مرحبا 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 آزم اللہ ہو جو جی آکھاں جتنی دفعہ زین تو امت لہا چھوڑے کیا کلم ہے کیا کمال ہے زین تو امت لہا چھوڑے تیران تو کون لہاوے میں زین زمین دے آدھوے چاہاں چلو ایک شیر پڑی جاوی انہوں نے فرمین دے میں دھی کو زین تے نہیں دسدا میں ماں کو خاک تے نہیں لبدا فرمیندن کیویں بچڑی آوے کول میں دے کیویں امڑی جھولی پاوے میں واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ میں زین زمین تھائیں چھڑ جاؤں مجلس پوری میرا گھر رہے 2 منٹ نیسا جی اضافی دے 2 منٹ بعد بے شک میں بند پڑھ ساں تے بے شک جدو بند شروع کرا برام شہادت نہیں پڑھنی وقت بابا جی بھائی جان ذرا 1 منٹ میں نوے دے رہا ہوں نیاز حسین جدہ تیران تو لتھن تیران تو لہن دے بعد فیصل آباد برداشت کرنا روایت اوکھی ہے تیران تو لہن دے بعد بھائی جان حالت آئی میں بسم اللہ کرنا تیران تو لہن دے بعد پڑھا کیڑا اوکھائی تیران تو لہ ونجن دے بعد بندہ امام حسین دے سامنے کھلویا تو انہوں کانڈ پیچھے کھڑا ہویا بندہ نظر آندہ ہے اتنا زخمی آئی جو بدنی چو ہوا پہی گزر دی آئی لتھے و غریب دے کول مرتجز والے بھائی جان 5-7 دن پہلے میں اپنے بالکل تحصیل مجلس پہ پڑھ دائی کلام صاحب میں انہیں جی میں قبلہ تو ساں بیٹھے مجلس دے وچ بیٹھے ہیں انہیں میں رو کیا کیا مرتجز صرف ولیہ نہیں کریندے ہو ہائے مرتجز خالی واپس آگے امام دے پیر نہیں چمے شام دے قاتلوں کولوں سردار نو چھوڑائندہ رہی آئے واہ بھائی واہ جڑے مارن آلے قریبین کہنو سنبا نال شاباش آفرین مرحبا جرکم اللہ قاتلان تو چھڑا کے پیر چمے جنانو میری مجلس دا پہلا لفظ بیٹا یاد ہے تیری سونی ہائے دی قسم میں اگلے دومیں پیر اگاں چود ہائے پچھلے دومیں پچھا ہٹا کے او جی میں کچھ مہینے آندے حسین نو زمین تو اٹھایا سے شکم زمین نہ لا کے پہلو بدل کیا دے بسم اللہ میں تواڈی ماں دا مکروزاں مرحبا مرحبا شبیہ ذوالجنادی برآمدگی ہے نا آؤ میری زین تے چاڑاؤ میں توانو نجف لے جاواں آؤ بابے دے شہر قریب نے توانو نجف پہنچاواں حسین آدن نجف نہیں ونجنا ہونے میرے سجدے ویلے میرا بابا ہی تھائیں آوے سی مولا وقت نجف نہیں حوصلہ بیٹا چیرے دا ماتم کرنا لا حوصلہ نے آدھے حسین اگر نجف نہیں جاونا خیمے قریبین توان بہنا ملا ہوا آدھن ہون خیمے نہیں ونجنا ایڈا زخمی ہوئے کہ میری آدھیاں مار ویسے جی میں شکم زمین تے آئی پیر چوم چوم کے آدھے میری زین تے چڑھا تو آکوں گنوے دا میں نان کے شہے روی چالے وانیا آنکھ سانسا ندی کباری اتے اٹھی اپنا وی رسمبالے بھول ویسی سورا اور میں صدقے ہو جاؤں اگر سلام واسطے 1 منٹ انتظار کر لو تے ایک آخری وین اور دوڑن والے بچے میرا دفعہ رک جاؤ شبیہ تھائیں ایک گل کرن لگا جڑی اس مظلوم نال کی تھی آدھے مولا آؤ میں پاسا زمین تے لائے جدہ جھولے چاہے اس ویلے ہی تبے گئے آؤ ایک دفعہ میری زین تے بیٹھو حسین آدھن اتنا ماریا نے ہون میں بہتا نہیں سکدا میں تیری گردن چبہواں پہنا نہ خیمے لے جا نہ مدینے لے جا نہ منو نجف لے جا بلکہ گھین وانجی اکبر دی لاشی اتے جیندی ہون مسئلہ دی پئیے میری نہیں نبھ دی ماتم حسین